لے ماشاءاللہ، چاچے دے ٹینڈے، اک چوپڑیاں تے آہندے نیں نال دو دو۔ ہیں؟ چوپڑیاں دے نال دو دو۔ کیا بات اے۔ عوام نوں پتہ لگے کس ریٹ تے دودھ وچارے دیندے نیں۔ دودھ کس ریٹ تے، تیل میں منہ چ نکل آیا۔ عوام سیکل تیل دی پریشانی لے لے کے نا منہ چ تیل ای نکلن ڈیا۔ ہیں؟ آ ویکھ ہن آپ وچارا ساڈا گجر اے، ایہدے منہ چ تیل تیل ای آن ڈیا۔ آہو، ساری دیہاڑی اوہ کرنا، یار تیل مہنگا ہو گیا، تیل مہنگا ہو گیا، ہیں؟ تے اوہ منہ تے تیل ای چڑھ گیا۔ دودھ دی تھاں تے منہ چ تیل ای نکلن ڈیا، تیل مہنگا سستا۔ ہاں، ایہو جیہے دودھی ہونے چاہیدے نیں، چٹا پا کے پھردے نیں۔ ہیں؟ ایہنے بتھیرے کم کیتے نیں۔ آہو۔ کئی دودھی وی بن گیا، زمیندار وی بن گیا، جلایا وی بن گیا۔ سنا بابے the confidence check کر توں بس۔ کانفیڈنس۔ آہو۔ نہیں نہیں، ایہو جیہا توں کدی پایا چٹا؟ واقعی یار، ٹائر پوا لیا توں، ہیں۔ دودھی نے بھا جی وڈا ای ٹائر پوایا۔ پلائی کہ چھ پلائی اے؟ چھ۔ ہاں دودھیا، اوہنوں توں ریٹ دسیں گا کہ میں دساں؟ کیوں دودھیا؟ سسپینس نہ پا۔ دس یار۔ سسپینس نہ پا۔ دس دے، کی ریٹ سانوں دینا توں؟ نویں دودھ دا؟ نہیں، نویں دودھ دا، پرانے دی گل کرن ڈے، نویں دے ریٹ لیا ای نہیں۔ اسیں پرانے دی گل پچھنے آں۔ چاچا، ایہہ گانا کیہڑا گا رہے اج کل؟ دس ہاں جی، سانوں وی سنا دے یار کوئی چیز۔ جاندی جاندی ویری میں وی دیندی ساں سلاماں وے، اپنا ویاہ کر لے۔ اچھا۔ اج چھڈ گئی اے سانوں برباد کر کے، نی کدی رویا کریندی سانوں یاد کر کے۔ کیا بات اے وی، کیا بات اے، سندا ایں؟ ویہنا پیو نوں، پیو تیرا گلوکار بنیا۔ توں مینوں ایہہ دس۔ ہاں۔ وی میں جو ہن تہاڈے نال روٹی کھانا، چاہ پینا، لسی پینا، ہاں۔ میں ہن بھٹی بن گیا؟ ہاں، لے، بالکل۔ ایہہ توں بھٹی تے ایہنے تیرے لوکاں دا ایہہ مسلی۔ میری تھاں تے آ گیا، تیری تھاں تے میں ہو گیا۔ بالکل۔ ایویں نا۔ بالکل۔ چلو۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا تسیں سارے ودھیا ہووو گے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہووگی، تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا۔ سو سویر سویر the time آ، پٹھے کتر لئے نیں، بتی آ گئی سی تے موسم وی ہو گیا صاف، دھپ نکل آئی اے۔ تے میں کہیا چلو ولاگ سٹارٹ کر دینے آں، تہانوں اج دی روٹین وکھاواں تے چلدے آں، ویہنے آں ڈیری فارم تے کی روٹین آ، کی کم کار کردے آں۔ پٹھے پاؤن the time ہو گیا تے چل کے پٹھے پاؤنے آں تے نال تہانوں اپڈیٹ دینے آں۔ آ جاؤ، چلدے آں ویڈیو ول۔ او جی، ٹائم ہو گیا پٹھے پاؤن دا۔ چل وی چاچا، آ جا۔ او تیری خیر، اندر تے حلوا ای بنیا پیا جی۔ ویکھ کیسا حلوا اے۔ لے۔ بغیر مٹھے توں، بغیر گھیو توں۔ چل وی، چل وی۔ پورا حلوا بنا دیندی اے راتوں رات ای۔ ہٹ۔ ہٹ جا، لے کھلو جو، کاہلی بڑی توں۔ لے وی اک مگرا تاں پے گیا ای۔ لے وی دوسرا مگرا وی آ گیا۔ چاچے دی ڈیوٹی اج سویر سویر دی۔ نہیں، بچت ہو گئی فیر وی۔ پے اونج چنگی گئی، کل نالوں زیادہ پے گئی سی اج بارش۔ آہ کٹی بڑی کالی، پتہ نہیں کی مسئلہ ایہنوں۔ چلو، کھا لو ہن۔ یا ٹٹ پئیاں ای، جیلوں چھڈ کے آئیاں ہن۔ چل وی۔ پاؤنا اک ہور کے؟ چل پا دے۔ لو جی، پٹھے پے گئے نیں تے صفائی ہلے ہون والی اے۔ چھوٹا بھرا اٹھے گا، اوہ پھوڑا پھوڑا مارے گا۔ تے ہن جیہڑا کوئی ناشتہ پانی کردے آں تے اس توں بعد فیر پانی پونی ڈاہ کے ایہناں نوں کر دیاں گے ایتھے اندر۔ لو جی، چاچا تے میں، اسیں چلے آں جناب چاچے دے ٹینڈے ویکھن کہ نکلے آ کہ نہیں۔ رات بارش پئی آ، کوئی اثر اثرات ہویا ایہناں تے کہ نہیں، کیونکہ نکلن والے سن، ہن میرے خیال نکل آئے ہونے۔ تے پہنچ گئے آں، ویکھن لگے آں۔ ہاں وی چاچا، کی اپڈیٹ اے؟ لے، ماشاءاللہ، چاچے دے ٹینڈے، اک چوپڑیاں تے آہندے نیں نال دو دو۔ ہیں؟ چوپڑیاں دے نال دو دو۔ کیا بات اے۔ ہاں جی، ماشاءاللہ نکل آئے نیں۔ تے ہور تیری مکئی وی نکل آئی اے کہ تے چوپڑیاں دے نال تن تن ہو گئیاں کہ۔ آہ، بارشاں دی وجہ توں نکلے۔ ہاں۔ کم پولا ہو گیا تے ویکھ نکلن والے نیں۔ نہیں، خیر صلا۔ ایدھر ویکھ منڈے تیرے دے کم چیک کر۔ کوئی گل نہیں۔ تھبا ہی لایا ای ایتھے۔ مکئی تیری فری پک جانی نال دے نال، کیونکہ ایہہ سپرے اوہنوں لگنیاں نیں، مکئی تیری تیار ہو جائے گی۔ نہیں، ہن مونج رونق بن گئی۔ ہاں۔ چلو جی، کم صحیح ہو گیا، پر گند بڑا وچ۔ گند دی نہ توں ٹینشن لے، گند کڈھ۔ گند دی صفائی کروا، تھوڑا جیہا بتر ہوندی ہے نا۔ ایہہ میں نا وی آ اک واری اگ لوے۔ لو جی، ایدھر چاچے نے مرچاں وی لائیاں نال دے نال۔ چلو، کھان نوں ہو جان گیاں مرچاں وی ہریاں۔ اگے گرمی آؤندی ہے، ہریاں مرچاں دی لوڑ بہت زیادہ بندیاں نوں۔ بڑی، بڑی۔ ہاں جی، تے ماشاءاللہ ہن پھل گڈی وی لگن والی بس تقریباً۔ ایہہ ویکھو، پھل گڈی وی لگن والی ہے۔ تے جیہڑا نا اگے دوپہر دے جے روٹی کھاواں گے تے اوہدے نال اک مرچ بندہ کٹ کے ضرور کھانی چاہیدی ہے، ایہدے نال ہیضے دی شکایت نہیں ہوندی بندے نوں، ضروری ہے۔ باقی صفائی ہون والی آ، جدوں ہو گئی صفائی تے فیر جیہڑا نا ٹنڈے ویکھن دا آپدا ہی مزہ۔ ایدھرلی سائیڈ تے وی جیہڑی آپاں لایا سی بوٹا، ایہہ ویکھ لو ماشاءاللہ۔ تہانوں کہیا سی نا کل ولاگ چ، جتھے جتھے آ بوٹے لائے نے دھریکاں دے، اوہ سارے بوٹے نکل آئے نے۔ تے ماشاءاللہ چھاں بن جانی ایتھے چاچا، کیوں وی؟ بن گئی، بن گئی، اللہ۔ اک اوہ لگا تے اک آہ تے اک اوس اگے لائے سن اوہ پرلی سائیڈ تے۔ چلو، کدی نہ کدی ایہہ نیکی کم آئے گی نا۔ چلو جی، چلیے ہن، چلدے ہن ڈیرے تے۔ تے ایتھے دا وزٹ ہو گیا اپنا۔ لو جی، مجھاں چھڈ لئیاں نیں پانی واسطے۔ لے آ، لے آ، لے آ، چھڈ دے ایہناں نوں۔ ایہناں نوں ڈاؤنے آں پانی چھپڑے، نالے نہا لین گیاں، نالے پانی پی لین گیاں، فریش ہو جان گیاں۔ ہاں ہاں، چلو نہا لو گے، تہاڈا دل نہیں کردا ہونا۔ چرن لگ پئیاں نیں تے نہاؤندیاں نہیں۔ لو جی، پانی پی لیا تے ہن چلدے آں ایہناں نوں لے کے اندر کر دئیے ایہناں نوں، فیر کڈھاں گے ایہناں نوں 1 وجے۔ ہاں ہاں، یا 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 یا، آ جا، آ جا، آ جا۔ ایہہ وی آواز تے لگیاں نیں۔ یا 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 یا۔ چلو جی، فیر ملدے آں فیر 1 وجے۔ لو جی، ہو گیا ٹائم اپنا چوائی دا۔ گاواں چھڈ کے میں لے آیا، میں کہیا چلو پانی پونی ڈائیے ایہناں نوں۔ تے بتی ساڈی پوری نہیں ہوندی، پتہ نہیں کی مسئلہ۔ واہوا دن ہی ہو گئے نیں، کم سے کم 3 توں 4 دن ہو گئے نیں جیہڑی نا بتی پوری نہیں ہوندی۔ تے پانی اور بڑا پریشان ہیگے آں۔ اوہ دی بس تھلے لاگے لگ چلے، جانوراں نے پانی وی پینا ہوندا۔ کوئی دو فیس آ رہے، اک فیس آؤندا ہی نہیں۔ بتی کنا بڑا ذلیل سانوں کیتا ہویا۔ تے چوائی the time ہے، ہن کردے آں چوائی شروع، دودھی وی آ جانا فیر۔ تے چوائی شروع کر کے فیر پٹھیاں نوں وی جانا۔ تے دوا دو کردے آں چوائی پہلے، فیر جاواں گے پٹھیاں نوں۔ لو جی، چوائی the time ہو گیا۔ تھوڑا اتے رکھ موبائل۔ انج۔ چلن دے، چلن دے، چلن دے۔ صحیح ہوندی پئی ہے؟ ابا۔ ہیں؟ تھک گیا؟ تھک کیوں گیا؟ چل نپ دے۔ چاچا وی چو لیائی مجھ اج۔ ہیں؟ کیا بات ہے بھئی، کیا بات ہے۔ مکھیاں تاں اج کل بتھیریاں نیں۔ او چاچا، آپاں کدے ریٹ ہی نہیں دسیا عوام نوں۔ ضرور دسنا۔ عوام نوں پتہ لگے کس ریٹ تے دودھ وچارے دیندے نیں، دودھ کس ریٹ تے، تیل میں منہ چ نکل آیا۔ عوام سیکل تیل دی پریشانی لے لے کے نا منہ چ تیل ہی نکلن ڈیا۔ ہیں؟ ارے ہن آپ لوگ، وچارا ساڈا گجر اے، ایہدے منہ چ تیل تیل ای آن ڈیا۔ آہو، ساری دیہاڑی اوہ کرنا، یار تیل مہنگا ہو گیا، تیل مہنگا ہو گیا، ہیں؟ تے اوہ منہ تے تیل ای چڑھ گیا۔ ددھ دی تھاں تے منہ چ تیل ای نکلدا، تیل مہنگا سستا۔ ہاں دودھی، دس آ جواب۔ دیکھ لے، سستا اے۔ ہیں؟ تیل مہنگا اے۔ ہاں جی۔ ددھ سستا اے۔ ددھ واقعی سستا۔ ساری دیہاڑی جنی مرضی جائے۔ ہاں وی دودھیا۔ پٹھے پا پا۔ آ عوام نوں دس کی ریٹ سانوں دینا ددھ؟ کی ریٹ ہونا چاہیدا؟ آہو۔ نہیں، نہیں، اسیں تاں آپدے حساب دا وی لاؤنا۔ ہاں دودھیا، سانوں۔ ہاں، آپ ای لائی آ حساب، تینوں پتا لگدا۔ نہیں، سانوں کلو دا کی حساب دینا یا من دا کی حساب دینا، ایہہ دس۔ ایہہ اینوں بند کر تے مڑ دسدا تینوں۔ دس لوے ای کیہڑا کوئی ایتھے، ایہدے دودھی منہ سننا۔ یار، اسیں کوئی ایہو جیہے دودھی ہونے چاہیدے نیں، چٹا پا کے پھردے نیں۔ ہیں؟ ایہنے بتھیرے کم کیتے نیں۔ آہو۔ کئی دودھی وی بن گیا، زمیندار وی بن گیا، جلاہے وی بن گیا۔ سنا بابے دا کانفیڈنس چیک کر توں بس۔ کانفیڈنس۔ آہو۔ نہیں، نہیں، ایہو جیہا توں کدی پایا چٹا؟ واقعی یار، ٹائر پوا لیا توں، ہیں؟ دودھی نے بھا جی وڈا ای ٹائر پوایا۔ پلائی کہ چھ پلائی؟ چھ پلائی دا پوایا۔ ٹائر پواندا اٹھ پلائی دا۔ چھ پلائی دا ای آ، آہو، چھ پلائی۔ چھ ہے کہ اٹھ ہے؟ چھ مینوں۔ چلو۔ ہاں دودھیا، چٹا میرے ویکھن چ توں عید تے پایا ہونا بس۔ لائی رہویں ہونی ماما۔ پائے نہیں نا۔ اگے نہیں نا ہیگے سی۔ چل ایہدی جوڑی دس کی ریٹ آ؟ کیہدی؟ آ اوہنوں دودھی نوں پچھنے آں۔ کیوں دودھی؟ لائی ریماں جوڑی 10,000۔ 17,000 دی پئی آ لائی رم۔ کسے نے پوانے ہون تے نہ پوایا جے، مہنگائی بڑی اے۔ ہاں دودھیا، اوہنوں توں ریٹ دسیں گا کہ میں دساں؟ کیوں دودھیا؟ سسپینس نہ پا۔ دس یار۔ سسپینس نہ پا۔ دس دے کی ریٹ سانوں دینا توں؟ نویں ددھ دا؟ نہیں، نویں ددھ دا، پرانے دی گل کرن ڈئے، نویں دے ریٹ لیا ای نہیں۔ اسیں پرانے دی گل پچھنے آں۔ نواں ریٹ بناؤن لگے آں۔ آہو، بناؤن لگے اندر فیکٹری چاچے نے لائی اے ریٹ بناؤن والی۔ کیوں چاچا؟ لو جی، ہن چلے آں پٹھیاں نوں تے میری ڈیوٹی لگی اے ایدھر پٹھیاں تے کہ توں پٹھے وڈھ، تے اودھر گئے نیں اپنے بندے۔ اج کنک نوں ہتھ لگا، جوی ختم ہو گئی سی، ہن کنک نوں ہتھ لگ گیا۔ چلیے، پہلے ہن وڈھدے آں پٹھے، فیر اونے چر وی آئے نیں، فیر لد کے تے چلاں گے ڈیرے تے، ہو جاں گے ویہلے فیر۔ لے وی نکا ڈرائیور۔ چاچے مناو دا منڈے نوں جا سکھاؤن ڈیا۔ اک دوجے نوں ویہندے ہن۔ جی، ایہہ مناف والیا جی، ایہہ جی۔ لو جی، پٹھے لدے گئے، وڈھے وی گئے نیں، چلے آں لے کے ڈیرے تے۔ چاچا صفائی کر رہیا پچھوں، تیلے جیہڑے کھلرے آ۔ چاچا اج گلوکار بنیا۔ چاچا، ایہہ گانا کیہڑا گا رہیا اج کل؟ دس ہاں جی، سانوں وی سنا دے یار کوئی چیز۔ جاندی جاندی ویری میں وی دیندی ساں سلاماں وے، اپنا ویاہ کر لے۔ اچھا۔ اج چھڈ گئی اے سانوں برباد کر کے، نی کدی رویا کریں دی سانوں یاد کر کے۔ کیا بات ہے وی، کیا بات ہے، سندا ایں؟ ویہنا پیو نوں، پیو تیرا گلوکار بنیا۔ پیو دے گانے سنے ای نہیں کیہو جیہے نیں، ہیں؟ پیو تیرا بڑا دکھی ای، فیر نہ آکھیں۔ کیوں چاچا؟ دکھی ایں؟ کیوں وی چاچا؟ دکھی ایں کہ شوق توں گانا؟ میں؟ ہاں۔ شوق توں، آپاں نوں دکھ کاہدا اے؟ چلو، چنگی گل اے جی۔ ہاں، دکھ کاہدا زندگی اے۔ لو جی، سورج غروب ہون لگا۔ نکا جیہا سورج رہ گیا۔ تیری اس بندے نال کی دشمنی، توں مینوں ایہہ دس۔ ہیں؟ اس بندے نال؟ ایہہ قوم توں بھجدا اے۔ اچھا۔ ایہہ جو مصلی بن گیا اے۔ ہاں۔ تے کیوں بھجدا اے؟ سنا، ہن ڈردا کیوں اے؟ ہن آئے۔ پنگے رہندا، نہ لوے ہاں۔ نہ لوے ہاں یار۔ ہاں۔ ایہہ مصلی ہے یا نہیں؟ ہاں، جوٹھا تے توں کھادا۔ ہاں؟ جوٹھا توں کھادا، ہتھ نہیں لانا میں۔ جوٹھا تے توں کھادا۔ میں کوئی نہیں کھادا۔ آ تے توں گیا۔ جان بجھ کے پھایا ایہناں نے۔ جان بجھ کے بھائی پھایا تساں نے ایہنوں۔ چلو۔ توں مینوں ایہہ دس۔ ہاں۔ وی میں جو ہن تہاڈے نال روٹی کھانا، چاہ پینا، لسی پینا، ہاں۔ میں ہن بھٹی بن گیا؟ ہاں، لے، بالکل۔ ایہہ توں بھٹی تے ایہنے تیرے لو کھادا ایہہ مسلی۔ میری تھاں تے آ گیا، تیری تھاں تے میں ہو گیا۔ بالکل۔ ایویں نا۔ بالکل۔ چلو جی۔ زمین تروپا فیر۔ کوئی گل نئیں، ہوا لوانی اوہنے۔ ایہہ اگاں اگاں انج ہی ہونا۔ ہاں، چلو، لو جی۔ فیر ساری پار دیاں۔ ولاگ کردے ایتھے اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہووے۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے کل اک نویں ولاگ چ۔